جناب، میچ ہون لگا جی سٹارٹ۔ بھائی، اج دے پہلے جیہڑے میچ ہوئے آ، دھن دھن ہوئے آ۔ آپاں پہلے سیمی فائنل دا وی اعلان کرتا اے۔ علی رضا والا کبڈی کلب باڑ جی تے چننکے۔ اور پہلی ریڈ لئی تاڑی وی نہیں ہون دے ذرا۔ آ گیا شانی گجر بھائی۔ ہاں ہاں، اس طرح کرن ڈئے۔ سارے ڈیڑھ ہونا۔ آ گیا فضل حق گجر صاحب۔ آ دیکھ نفیس گجر، رانا علی شان اے، اور رانا علی شان شاہین آف پاکستان۔ آ دیکھ بھائی، آ دیکھ ٹھل پائی۔ کہندا علی شان دی اکھ شکاری، دیکھ داکھ کے آویں، اڈدیاں سٹ لیندا ای رانا، سوچ کے ٹچ توں لاویں۔ سر رانا علی شان نے، دوئے پاسے آ گیا شانی گجر، دھرتی ماں نوں ہتھ لا کے، من وچ رب نوں دھیا کے، اللہ توبہ کر کے، پٹ تے مار کے تھاپی، منڈے نے بولتا کعبہ۔ اور چھتو اور غلام فرید ٹوکا، اشفاق شیر دل دیاں چار توپاں بھائی۔ ہائے ہائے ہائے، پھڑنے دی کوشش کیتی اے اور پوائنٹ شانی گجر جوڑدا ہویا۔ گیلانی۔ ویلکم جناب سردار رب نواز ڈوگر صاحب، جناب شبیر پولٹری سروسز دے ڈائریکٹر نیں جناب سردار رب نواز ڈوگر صاحب۔ اور اوہ وڈی جیہڑی فلیکس چھپی آ شبیر پولٹری سروسز تے، اور جنی وی آ سجے کھبے تسیں ایڈورٹائز دیکھ رہے او، ساری چوہدری شبیر سندھو صاحب اور اوہناں دی ساری ٹیم نے ایہہ کروائی آ۔ اسیں جناب سردار رب نواز ڈوگر صاحب، اوہناں دے فرزند وی نال آئے نیں، گراؤنڈ آمد تے اہلاً و سہلاً۔ جناب چوہدری فیض جہانگیر کھوکھر صاحب، جناب چوہدری سمیع اللہ کالو صاحب نائب چیئرمین، اور اوہناں نے 5000 روپے نال حوصلہ افزائی کیتی جی۔ حوصلہ افزائی دا شکریہ جناب چوہدری سمیع اللہ کالو صاحب، چوہدری فیض جہانگیر کھوکھر صاحب اور چوہدری ریاض کھوکھر صاحب، حوصلہ افزائی دا شکریہ جی۔ 5000 روپے نال حوصلہ افزائی کیتی جی، بہت مہربانی۔ چل بھئی، نفیس گجر اڑ گیا، آ گجر کھڑ گیا۔ آ دیکھ ذرا نفیس گجر، آ ٹائیگر آف سمندری آکھیا جاندا پورے کبڈی جگت وچ بھائی، جانا پچھانا ناں۔ دیکھ ذرا عقیل انصاری، پاتیاں ٹھلاں پت، راہاں ڈکدیاں۔ کہندا نا نسنا جان بچا کے بڑا اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جائے۔ اس رکھ نوں کدے نہ ہوش آوے، جس رکھ اتے امر ویل پے جائے، تے نکل جان خرمستیاں سب پارس، نہ کوٹ تے جدوں نکیل پے جائے۔ ایدھر ویکھ، چھتو نے وی نکیل پاتی اے۔ آ وسیم کمبوہ آیا، جادوگر دا چھوٹا بھائی، 51 سجادہ والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تیار۔ کہندا اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدے کسے نوں مندا بول نہیں او کہی دا، تے جے کوئی پر چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کی آں کون اے، فیر اوہنوں دس دئی دا۔ دیکھ ذرا، آ ستے ہوئے شیر نوں جگاؤن والی گل اے ویرے۔ آ شاہین آف پاکستان، رانا علی شان، 13-11 چیچہ وطنی دی دھرتی، جس دھرتی تے رانا مقبول صاحب ورگے مہان کھڈاری پیدا ہوئے آ، اس دھرتی دا ہیرا۔ اگلی ریڈ تے آ گیا شانی گجر، کوئی گل کروں دانش انصاری۔ چل وی آ گیا شانی گجر اے۔ آ کہندے گجراں the brand پت کہندے کبڈی پا رہیا اے۔ آ سرفراز جھالا ڈوگر اے، مان کردا آ کاکے گجر دا بھتیج کہندے کبڈی کردا ہویا۔ غلام فرید ٹوکا اے، آیا کہندے چھتو، ایہہ جادوگر دا چھوٹا ویر اے۔ وڈا بھرا کہندے کل بحرین وی سمیں توں کہندے کھیڈ کبڈی کپاں دے وچ ایہہ پنجاب دے کئی کپاں the best raider کبڈی پا رہیا اے۔ پورے نفیس گجر اے، آ نیوزی لینڈ ورلڈ کپ دے وچ دھن دھن کرواؤن والا ببر شیر اے۔ آ گجراں دا پت اے کہ گجر آ پہاڑ ورگا، او جدوں دل کرے اودوں ٹکرا لئیں۔ آ گجر آ پہاڑ ورگا، آ جدوں دل کرے اودوں ٹکرا لئیں۔ ایہہ نفیس گجر اے، آ شبا چھیڑا مان کردا منڈے دی کھیڈ دے اُتے۔ ایہہ آ گجراں دا پت اے، نفیس گجر اے، جیہنے چوٹی دا جپھا لا کے نمبر دا کیتا وادھا الغوثیہ گیلانی کبڈی کلب دی۔ آ دیکھ ذرا، شاہین پاکستان، گٹ پھڑ لیا بائی، کہندا گٹ پھڑ کے توں لا دتا جترا، میں پٹ پٹ تکدی رہی، گٹ پھڑ کے توں لا دتا جترا۔ چودھری قیصر سلطان پلین صاحب ویلکم، استاد یاسین بھٹی صاحب۔ یار باہر پانی والا کھڑا آ، رکشے کولے آ جا بائی، پانی لینا گراؤنڈ واسطے۔ اوہ جیہڑا بائی رکشے والا نا باہر پانی والا، اوہ اپنے رکشے کولے آ جے۔ استاد یاسین بھٹی صاحب، انٹرنیشنل کبڈی کھڈاری، کوچ پاکستان رانا فیسکو، چودھری قیصر سلطان گریز صاحب، 188 نالے والا، ویلکم جی۔ ست بسم اللہ۔ بھائی گراؤنڈ نال جوڑدے آں، ایس ویلے پوائنٹ ریڈر دا ہویا اور اگلی ریڈ لئی آ گیا شانی گجر۔ گجر، گجر، اک توں اک دھرکڑ جافی اے بھائی۔ دیکھدے کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا شانی گجر نوں۔ اور دیکھ ذرا بیتدا ہویا سماں اور پاکستان نمبر 1 میچ ریفری فضل حق گجر صاحب دیکھدے ہوئے، شاہین آف پاکستان رانا علی شاہ۔ ہائے ہائے، آ بھائی، ایہہ وڈے بھائی نال پنگے، او وڈے بھائی نال پنگے۔ شاہین آف پاکستان رانا علی شاہ، اور تاڑیاں وی مار دو سارے۔ ہائے ہائے۔ ہاں جی، علی اپنا اعجاز پارس اسی دوران ساڈے کوچ پاکستان تے چل وی استاد اللہ دتا گجر دا چیتا۔ او اے شانی گجر، چل اگے استاد اشفاق شاکن شیردل دے چار چیتے، اک کنی تے غلام فرید بھالا، او تنویر ڈھلوں لگا ای، مدثر بچو جادوگر دا چھوٹا بھرا نمبر شاہ گجر دے کھاتے کبڈی پائے گا۔ اودھر شیرِ پنجاب کبڈی کلب دا ادب اللہ ہیرا۔ جیو شاما ڈھلوں، شاما ڈھلوں، بلے۔ آ کھچ۔ دھکے، کھچاں، اودھر فضل حق گجر، اودھر استاد اشرف اچو۔ نمبر ہو گیا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی سردار انصر ڈوگر تے بول مار فہد دے۔ چل وی انصر ڈوگر، پا دے سوہنیا کبڈی۔ اودھر دیکھو ٹوکا لگا۔ او گلانی صاحب کہندے نیں کہ پتر تے ٹوکا چنڈیاں ہی کم آؤندے نیں، کہ پتر تے ٹوکا چنڈیاں ہی کم آؤندے نیں۔ اودھر گٹ کیتا قابو کہ چھڈ وے چھڈ میری بانہہ مترا، گھر واجاں ماردی پئی اے مینوں میری ماں مترا، گھر واجاں ماردی پئی اے مینوں میری ماں مترا۔ جناب شفیق شاہ صاحب ایس ویلے پورا نظارہ لے رہے نیں جناب ساڈے پریاں دے پردھان۔ ہاں جی، ٹیکنیکلی ہے ایہہ، ٹیکنیکل ساڈے ڈائریکٹر جیہڑے آ اور ٹیکنیکل آفیشل کمیٹی جیہڑی اوہ ہی فیصلہ کرو ایہہ پوائنٹ کیہدا ہویا۔ بھائی پورا 800 والا میچ آ ایدھر، نفیس گجر اور شاہین آف پاکستان دونے دھن دھن کرائی جاندے۔ بالکل، اعجاز پارس، انج ہی میچ آ جیویں ورلڈ کپ دا انڈیا اور پاکستان the final match ہویا سی۔ دوواں ٹیماں دے وچ انٹرنیشنل کھڈاری۔ فیر عمراں دیکھ کے پارس وڈ the چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ آہ منڈا دیکھ لو، چھوٹی عمر اے پر کم ایہدے وڈے آ۔ ایہہ تے بہت زیادہ مان اے مولوی اللہ دتا گجر، کے شکر۔ آہ دیکھ ذرا، آیا غلام فرید ٹوکا۔ بھائی جیہڑا ایہدے کول نکل جاوے نا، ختم ضرور دلاؤندا، صدقے ضرور دیندا۔ پوائنٹ ایس سمیں شانی گجر دے کھاتے۔ میں تینوں اگے وی اعجاز پارس دسیا کہ شانی گجر اوہ کبڈی the player آ جیہڑا موجودہ دور سب توں سیانا کبڈی the player آ۔ انشاء اللہ تعالیٰ امید ہے کہ ساڈی ٹیم 2024 چ فرید آباد ہریانہ جائے گی اور شانی گجر وی اس ٹیم دا لازمی حصہ ہوئے گا۔ نفیس گجر، پاکستان نوں ورلڈ کپ جتانے والا، جیہنے روی دیوڑے نوں آخری ہاف دے وچ جپھا مار کے پاکستان دی ٹیم نوں فتح دلائی، اوہ ہویا گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ شہباز علی بندیشے دا شاگرد وسیم کمبوہ، پاکستان ایئر فورس دا تھنڈر طیارہ، پاکستان ایئر فورس نوں دو بھرا تے وسیم کمبوہ۔ اج وسیم کمبوہ کبڈی دے وچ ہلکا جیہا جھکیا، فیر اک واری لگا نوجوان کنی والا، کنی پھڑی، وجی ہوئی قینچی۔ حاجی شفیق عمیر چینا، ریاض کموکا صاحب کہندے سفر واسطے گڈی چنگی ریل ہوندی آ، کالو صاحب، فیر لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ، لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ پوائنٹ ہو گیا جاپان دا جی۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی۔ سٹاپر دے کھاتے چلدا دیکھ آ گیا تے ریڈ تے شاما ڈھلوں، شاما ڈھلوں آ گیا بھائی، بولدا ہے میدان وچ دھاوا دیکھ۔ ایسا مدھرا جیہا قد آ، پیٹھا سریر آ شامے ڈھلوں دا۔ پورے بھائی نفیس گجر، رانا علی شاہ نال ہو گئی ٹکر دیکھ بھائی۔ آ صدقے، بھریاں بغلاں نال مارتی قینچی دیکھ، رکھ لیا تھلے۔ لاؤندا دیکھ ذرا، کہندا پت دیکھ رجپوتاں دا، آ جپھے تے کھلوتا ای، شیر دا بچہ وا، شیر دا پوتا ای، ایہدے کولوں ڈردے نیں، پھڑ لیا اوہنوں رج دھوتا ای۔ آ گیا سردار غلام مصطفیٰ ڈوگر دا پت انصر ڈوگر، سردار اشرف ڈوگر لمبڑدار، اوہناں دا بھتیج۔ آ دیکھ مزمل سندھو نوں متھ کے، چن کے بھائی ہک چ ماریا ہتھ، ڈکنے دیاں کوششاں دیکھ ذرا جھکانیاں، اور سردار انصر ڈوگر نے پوائنٹ the کر لیا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ تگڑی کبڈی چلدی ہوئی، شانی گجر اگلی ریڈ واسطے تیار بر تیار۔ مڑے بھائی جی کبڈی the top the of line کھڑی اے۔ رانا علی شان شاہین آف پاکستان، نفیس گجر، موچھاں ماچھاں، 8-208 چک والے۔ آ دیکھ ذرا، آ لگا نفیس گجر، شانی گجر پوائنٹ ایس سمیں جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ کاشی سندھو دا ایہہ منڈا شاگرد اے ایس ویلے شیر۔ شانی گجر اک واری فیر، چل ببر شیرا، کہندا چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیوں ہو گئیاں ہڈیاں، رج کھاندا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تائیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ 208 والا اور دیکھ منڈا سجادہ والا، سجادہ والا بال فیر گیا۔ آ گیا ای منڈا گجراں دا، آ گیا ای منڈا گجراں دا، پوائنٹ the وادھا کردا ہویا۔ 208 گیلانی کبڈی کلب دے کھاتے پوائنٹ the وادھا۔ انصاری، چھوٹی 6، آ 6 چک 5 وڑ، ناصر ڈھلوں ہوراں دا پنڈ۔ آ بھائی اوس چک دا، چودھری شاہ جہاں ڈھلوں ہوراں دا پنڈ۔ عقیل انصاری، شاہین آف پاکستان نال ٹکر ہوئی اے، پر پوائنٹ the وادھا کردا ہویا عقیل انصاری ایس سمیں اپنی ٹیم دے کھاتے۔ اک جاپھیو تگڑے ہو جاؤ، آیا پت کبوآں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ، آیا پت کبوآں دا۔ چاچا عاشق کبو بس والا، وڈیاں کنگاں، ٹیم ایئر فورس والے دا بھائی، فریاد جٹ دا پینڈو اور شہباز فتح شیر دا شاگرد اے منڈا وسیم کبو، پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ شانی گجر، اگلی گل دانش انصاری۔ چل وی آ گیا ریڈ پاؤن نوں شانی گجر، آ گیا ریڈ، کہندے گجر کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ لگ گیا حافظ سفیان، آیا بوجھ ویلے تے گجر دا شاگرد، پر نمبر دا وادھا کیتا کہندے شانی گجر نے اپنی ٹیم لئی۔ آ گیا بابے غلام مصطفیٰ ڈوگر دا پت، سردار الفت ڈوگر، عین کہندے دلوں دھنواد کردے چودھری قیصر سلطان گروہیا، نال کہندے جناب استاد یاسین بھٹی، پاکستان واپڈا ہیڈ کوچ، تے نال کہندے ببو ممبر شمسی دبئی والے۔ دلوں دھنواد ہو گیا سارے بھراواں دا۔ تے ریڈ نمبر ہو گیا انصر ڈوگر دا، تے پہلی ریڈ آیا شاما ڈھلوں کہ ویر تقدیر دا ساڈے رہیا مڑ توں، سپ باہر کڈھ لیا پچھوں پھڑ کھڈ چوں، سری متھ کے تے چلھے تے چاڑھ بلیا، ہلے تیری عمر نیانی، ماڑا اسیں وی نئیں کردے شکار بلیا۔ گجر، گجر، بلے، سرا، اینڈ۔ لو جی، دانش انصاری۔ شہ فرام سرامکس، اوہناں نوں وی خوش آمدید کہندے آں۔ ہاں جناب، گراؤنڈ دا جڑدے مزمل سندھو، مزمل سندھو، وسیم کبو، چل وی سندھوا، کھڑ گیا، کھڑ گیا، پوائنٹ ہو گیا جی وسیم کبو دے کھاتے۔ جناب چودھری شبیر سندھو صاحب، سید شفیق حسین شاہ صاحب۔ رضا ڈوگر ولوں جناب انصر ڈوگر دیاں دو ریڈاں تے 2000 روپیہ ہوؤگا۔ شانی گجر، میں تاں کہاں تسیں سارے ستے آ کھڑے۔ چل اک بندہ تاں آیا، رضا ڈوگر آ گیا۔ سردار جی ویلکم اے۔ آہ دیکھ ذرا، پوائنٹ شانی گجر دا ہو گیا۔ نی ہے، thank you. Dogar, دھرتی ماں نوں ہتھ لایا، اللہ توبہ کر کے منڈے نے بولتا دھاوا۔ سردار اشرف ڈوگر لمبڑدار، سردار غلام مصطفیٰ ڈوگر ہوراں دا پت، اوہ دیکھ ذرا، چھڈو مورے ہویا پر پوائنٹ بھائی ایس سمیں انصر ڈوگر جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ چاواں نال کبڈی نوں دیکھنے لئی جتھے آئے نیں بن بن کے ہانیاں دے۔ عاطف دیکھ لے کنج میدان دے وچ، بھباں مار تے پت پنجاں پانیاں دے، پنجاں پانیاں دی دھرتی دے شیر عقیل انصاری اور شاہین آف پاکستان رانا علی شان۔ آئے ہائے، کھکھر نوں چھیڑیا بھائی، پر پوائنٹ the وادھا کردا ہویا عقیل انصاری بھائی۔ بڑی جرأت والا کھڈاری اے، بہت جرأت والا کھڈاری منڈا۔ 6 چک 5 وڑ دی دھرتی، بوریال روڈ، فیصل آباد۔ شانی گجر آ گیا وی، 208 چک والا شانی گجر، مولوی اللہ دتہ گجر کے شکر، سردار محمد حسین ڈوگر اور سردار سرفراز جارا ڈوگر ہوراں دی ٹیم اے۔ آہ دیکھ ذرا، ایس سمیں میدان دے وچ سجی کنی چھتو اور کھبی کنی توں ٹچ ہویا۔ بھائی جی، ہاف سمیں تے پتہ کنے پوائنٹ سی؟ 18-12 سیگے، 18 سیگے گیلانی۔ ساڈی کبڈی کلب دے 18.5 یا 18 جو وی سی، اوہ 1.5 پوائنٹ دی گل۔ ہاں جی، پہلی ریڈ پتا نہیں کدی سی۔ 18 پوائنٹ گیلانی کبڈی کلب سی، 12 پوائنٹ شیرِ پنجاب 51 سجادہ۔ شانی گجر، شانی گجر۔ آہ دیکھ مچھیا، آہ جپھا جپھا بھائی کوئی نہیں دکھا لیا۔ آہ دیکھ لگا سفیان، حافظ سفیان پکڑ بنائی ہوئی اور اصغر علی اچھو کہندا پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چودھری قیصر سلطان گویا صاحب، تحصیل صدر جھمرہ۔ نہیں جی، ابوبکر کھیڈنا جی ہالے۔ آہ دیکھو، آفیشل دا جیہڑا فیصلہ بھائی، اوہی منن یوگ ہونا جی۔ غلام علی جٹ، دھوڑا پٹ 298 اور چودھری سجاد شیف جٹ، چودھری شہباز چٹھا۔ بھائی جی، بحرین چ بہت ودھیا جیہڑا ایونٹ کرایا، ڈھیر ودھائیاں ساڈے ولوں کامیاب ایونٹ تے، جس چ مچھو جادوگر بیسٹ ہویا جاپھیاں دے وچ۔ لو جی، انصر ڈوگر، انصر ڈوگر۔ چل وی ڈوگرا، بول ذرا دھاوا۔ دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ اوہ دیکھ ذرا، ٹکر ہوئی آ سنگھیڑے نال، بلال نال ٹکر ہوئی آ، پر پوائنٹ ایس سمیں جوڑدا ہویا انصر ڈوگر اپنی ٹیم دے۔ ڈوگر دا سردار رضا ڈوگر، ایہدے کول جیہڑے پیسے آ لے لا میرا بھائی، آ جا۔ 1000 the red تیری۔ شاما ڈھلوں آ گیا سجادہ والا، شاما ڈھلوں سجادہ والا۔ چل وی ببر شیرا، اتھ کے ماریا ٹچ حافظ نوں۔ چل وی دیکھدے آں حافظ سفیان اور شاما ڈھلوں 51 سجادہ۔ دیکھ پیندے ہوئے پٹاکے، سنگھ پھساؤنے دی پوری کوشش ہے، پر منڈا پوائنٹ the وادھا کردا ہویا شاما ڈھلوں۔ کہندا اڑو تڑی پیندے جدوں پے سوہنیا، اگلا وی 21 دے 31 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا فراٹا جیویں نیلے فورٹ دا۔ ایہہ نیلے فورٹ جیہڑیاں ذرا، آئے ہائے ٹوکا میں صدقے۔ ایس ویلے بھائی آہ دے پکڑ بنائی ہوئی، کہندا کہاندا سٹاپر اور بھائی ہر میدان دے وچ بیسٹ ہون والے اشفاق شیر دل دی پگ دا شملہ اچا کرن والا غلام فرید ٹوکا پوائنٹ the کردا ہویا وادھا۔ شانی گجر آ گیا اگلی ریڈ دے اتے۔ شانی گجر، کاشی سندھو دا شاگرد ہے، پاکستان آرمی نال سنگتاں، شاہین آف پاکستان اک کنی تے، دوئی کنی تے نفیس گجر، ٹائیگر آف سمندری، اور پوائنٹ ہو گیا شانی گجر دا۔ اپنا ساڈے مکھ مہمان چڑھدی کلا جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، رئیس صاحب ویلڈن جی، سمندری لمبڑدار جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، انشاءاللہ MPA ڈھولی ماسٹر، ساڈے مکھ مہمان چڑھدی کلا جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، لمبڑدار آف 205 گابے سمندری، انشاءاللہ MPA Chaudhry اصغر رندھاوا، اوہناں دے بھتیجے۔ جی آیاں نوں، اہلاً۔ پاؤن کہندے اخیر انصاری آ گیا، شہزادے دے ڈھلوں دا شاگرد منڈا، چھ چک والا گبھرو کہندے کبڈی کبڈی کردا ہویا کہ جد وچ چھڈے تختے ہزارے جاندے نیں، ماڑا ہووے ٹائم تے مرزے مارے جاندے نیں۔ بھارت تے توے دی روٹی سڑدی ہوندی آ، تڑکا تڑکا کر کے گٹ فرنے اپنی ٹیم لئی۔ آ گیا سردار انصر ڈوگر، راہ ڈوگر ولوں کہندے وڈے پیار ستکار دتے جا رہے ہر ریڈ دے اتے۔ آ گیا سرداراں پت، بابے غلام مصطفیٰ ڈوگر دا کہندے پت، ہر ریڈ لگ گیا غلام فرید ٹوکا کہ کنوں آ دکھ ساڈی پلے پلے دا، کڈھنا آ وہم اج کلے کلے دا۔ آہ نمبر دا وادھا کیتا غلام فرید ٹوکے نے اپنی ٹیم لئی۔ آ گیا بول استاد دے۔ چل وی گجرا، کھلار لئیاں باہاں۔ دیکھدے آں، شاہین آف پاکستان رانا علی شال ہے۔ آ لگے نفیس گجر موہرے ہویا۔ ٹچ مار لیا بھائی متھ کے۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ ذرا پیندے ہوئے پٹاکے۔ دیکھ ذرا قینچی سٹی ہے پر پوائنٹ ہے نفیس گجر دا۔ تہانوں ساریاں نوں پتہ جیہڑا ایکشن ہیگا آ، دھون تے ہتھ رکھ کے ٹنگی مارنی۔ اج بھائی چلیا نہیں۔ اور شانی گجر وی بھائی پورا بھائی پیار پریتاں ہی آ ساریاں۔ کہندا ایتھے باہاں دا بل ہے بولدا، ایہہ جنگ نہیں تلواراں دی، کوڈی کھچنا شوق ہے متراں دا۔ کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ شانی گجر چلدا، مولوی اللہ دتہ کے شکر، سردار محمد حسین ڈوگر جی، سردار سرفراز جانی ڈوگر ہوناں دا کھڈاری پوائنٹ the وادھا کردا ہویا اور ساڈے پیر و مرشد مخدوم پیر سید طیب گیلانی صاحب the favourite reader ہے شانی گجر۔ شابا ڈھلوں اگے آ گیا بھائی جی۔ گول کشتیاں ورگا سریر، گروندر پہلوان کالواں والا، ایہہ آ 51 سجاداں والا، استاد خالد حسین جٹ اوجلا، حافظ وقار ڈوگر ہوناں دا کھڈاری۔ آہ دیکھ ذرا سجی کنی بھاج، آہ دیکھ ذرا، آ رانا علی شان شاہین آف پاکستان، پگلاں بھننے دی کوشش، لگدے ہوئے زور، آہ دیکھ ذرا بھر لئی پگل، ٹک ٹک چل گئی گھڑی۔ چھبی دے رہ گئے تھوڑے، وے مترا گھٹ گھٹ پا جپھیاں۔ دن چھٹی دے رہ گئے تھوڑے، وے مترا گھٹ گھٹ پا جپھیاں۔ جناب چوہدری عبدالرحیم رندھاوا صاحب، راہی صاحب 205 کے ایف سمندری، لمبردار صاحب کہندے، چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھے دیوے بلدے ویکھے، ہیرے مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے، اوہدی رحمت دے نال بندے پانی اتے چلدے ویکھے، جنہاں دا دنیا تے وی کوئی نہیں، اوہ پتر وی پلدے ویکھے۔ لوکی کہندے دال نہیں گلدی، میں تے پتھر۔ جنہاں قدر نہ کیتی یار دی بلیا، اوہ خالی ہتھ ملدے ویکھے، اوہ خالی ہتھ ملدے ویکھے۔ مکھ مہمان چلو رندھاوا صاحب نمبر جی پارس۔ اج علی سمیع اللہ کالو صاحب اج آ کے بیٹھے نا، دھیان نہیں میرا ہلے تک پچھے نہیں پیا۔ میں کہیا میں چل دھیان کر لئیے۔ سمیع اللہ کالو صاحب، لو you sir, welcome. Chaudhry ریاض کموکا صاحب، سدا بہار چیئرمین، چوہدری سمیع اللہ کالو صاحب، عبدالرحیم رندھاوا صاحب، لو you all جی۔ آ گیا انصر ڈوگر میدان دے وچ۔ دیکھ ذرا بولدا ہویا دھاوا، رب نے چاہیا تاں ہو جائے گا اک دن انج گریٹ۔ آ رت شریر سنبھالی رکھیں، پورا پورا ویٹ۔ انگلش کھیڈاں توں ودھ ہونا چن کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، جگ دا میٹ۔ تاہیوں ہویا جگ دیوانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ چوہدری قیصر سلطان گوہر صاحب، صدر تحصیل کبڈی ایسوسی ایشن جھمرہ، استاد یاسین بھٹی صاحب، ویلکم اک واری فیر۔ چوہدری قیصر سلطان گوہر۔ عبداللہ نیّر شیخ صاحب، ڈپٹی کمشنر فیصل آباد، اور جناب کیپٹن ریٹائرڈ محمد علی ضیاء صاحب، سی پی او فیصل آباد، اور جناب چوہدری عابد شیر علی، سابق وفاقی وزیر۔ چل عقیل انصاری دی پئی ہوئی ہو گئی۔ رانا علی شان شاہین آف پاکستان نا پوائنٹ ہو گیا عقیل انصاری دا۔ عقیل انصاری نے بہت خوبصورت پوائنٹ لیا۔ دوسرے پاسے چھیٹ بڑی محنت اور ایہدی بھرپور حوصلہ افزائی کیتی۔ اگلے پاسے چار جاپھی آ، غلام فرید ٹوکا جنہے آرمی نیشنل چیمپئن شپ توں 1 لکھ روپے دا انعام جتیا، بیسٹ ریڈر ہویا اور ٹچ ماریا، فضلیا گجر دا اشارہ، فل ورگا ٹچ ماریا اور پوائنٹ ہو گیا شانی گجر دا، پوائنٹ ہو گیا شانی گجر دا۔ دوسرے پاسے وی شانی گجر ہی آ۔ جی مرشد، شانی گجر دا، شانی گجر۔ آ دیکھ گجر گجر ہوئی پئی اے۔ آ دیکھ چار سٹاپر مورھے۔ آ نفیس گجر دا شانی گجر گٹ پھڑ لیا۔ آ گٹ پھڑیا، اک واری دا چھنڈا ماریا۔ چل وی شانی گجر، نفیس گجر کھڑا ویرے۔ آئے ہائے، نیوزی لینڈ دے وچ دھن دھن کرا کے پجیا ہنے ای منڈا ایہہ۔ شبے تھیاڑے ہوناں نے جیہڑی ٹیم نیوزی لینڈ سدی ہوئی سی، شاہین آف پاکستان رانا علی شان وی گیا سی۔ نفیس گجر، ابوبکر ڈوگر۔ آ دیکھ وسیم کمبوہ، آ دیکھ ایہہ نیویں پا کے ٹردا، پر لمے لمے ڈگ، سونہہ رب دی انج ہے مڑھدا، جیویں شیر وسا کے پگ۔ وسیم کمبوہ اور بلال سنگھیڑے نے ڈکن دی کوشش کیتی اے، پوائنٹ ہو گیا ایس سمیں وسیم کمبوہ دا۔ عقیل انصاری اگلی ریڈ تے بولدا ہویا دھاوا۔ چل وی شیرا، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹکرن دی کوشش کردا۔ شاہین آف پاکستان، اڈدی ہوئی مٹھی مٹھی دھوڑ اے اور چلدے ہوئے کھورو۔ حافظ صاحب نے ڈکن دی کوشش کیتی اے، پر پوائنٹ ہو گیا عقیل انصاری دا۔ آؤ جی، اگلیاں دونوں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ اگلیاں دونوں ٹیماں اتحاد کبڈی کلب 188 ریبے نلے والا، چوہدری قیصر سلطان گورایا صاحب دی ٹیم، یاسین بھٹی صاحب دی ٹیم، اور دوسرے پاسے آزاد کبڈی کلب عمران بایا ٹیم، فاری گجر دی ٹیم۔ دونوں ٹیماں فوری طور تے گراؤنڈ دے وچ پہنچو جی۔ ہاں جی بھائی جی، ادھرلیاں دوویں ٹیماں ہن گراؤنڈ دے وچ جلدی توں جلدی آ جاؤ۔ استاد بھایا جٹ اے تے نال استاد باری گجر اے۔ دوویں ٹیماں جیہڑیاں، دوسرے پاسے خان کاشی خان پٹھان کینیڈا والے، سردار بھلے سنگھ کینیڈا والے، چوہدری قیصر سلطان گروہیا اوہناں دی ٹیم اے۔ آ گیا ریڈ پاؤن نوں شانی گجر اے۔ آہ ریڈ کہندے کھیڈ دے میدان وچ کہ ریڈاں بھاویں لکھ پیندیاں، آہ گل جپھیاں تے مکنی اے۔ آ یار رانا، پر ہلکی جیہی منڈے نے سٹ محسوس کیتی اے۔ رب سوہنا سٹ پیڑ توں بچاوے سارے ببر شیراں نوں کہ اوہناں پھلاں دی راکھی کون کرے جیہڑے اگ پئے باہر کیاریاں دے۔ تیرا بنو کی بھولیا پنچھیا، توں آ گیا ہتھ شکاریاں دے۔ تے دانش انصر دی رب اگے دعا آ کہ سٹ پیٹ نہ وجے کھڈاریاں دے۔ ہلکی جیہی سٹ محسوس کیتی شانی گجر نے، پر نمبر دا وادھا کیتا رانا علی شان نے۔ ہس کرے گل چ سکھاں والی دویتڑی پائی ہوئی اے۔ ماں نے دھاگا کرا کے پت دے گل وچ پایا اے کہ پت نوں نظر نہ لگ جاوے۔ اور ریڈ کھیڈ دے میدان وچ شانی گجر اے، کبڈی، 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 کبڈی کردا ہویا۔ غلام فرید ڈھوکا اے، نال چھتو اے، آیا غلام فرید ڈھوکا۔ آ کھیڈ کبڈی دا کہندے وڈا مل، پر نمبر ہو گیا شانی گجر دا، 1 لکھاں دی انک دا کردا ہویا وادھا۔ ریڈ اخیرلی تے بول استاد دے۔ چل وی اخیر انصاری، ایس سمیں دیکھ بولدا ہویا دھاوا۔ گولڈ کبڈی کپ لائلپور دے وچ، فیصل آباد دے وچ اج بھائی دھن دھن ہوئی ہوئی اے۔ ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور پاکستان دے سب توں وڈے آرگنائزر مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب نے آرگنائز کیتا ہویا، مینج کیتا ہویا ایونٹ اور پوائنٹ اخیر انصاری دے کھاتے جڑدا ہویا۔ تگڑی کبڈی، سانھاں دے بھیڑ اور آ گیا میدان دے وچ وسیم کمبوہ، وسیم کمبوہ، بلال سنگھیڑا۔ آ دیکھدے کیہڑا اگے ہوندا۔ سجی کنی توں لگا منڈا، دیکھ جیہڑا ڈکنے دیاں کوششاں، چھتو لگا، جادوگر دا چھوٹا بھائی، 51 سجادہ۔ پوائنٹ ہو گیا جی وسیم کمبوہ دے کھاتے۔ وسیم کمبوہ نے گیلانی کبڈی کلب دے کھاتے پوائنٹ the وادھا کیتا۔ اگلی ریڈ تے آ گیا شانی گجر۔ شانی گجر دا بولیا دھاوا۔ چل وی گجرا، کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ نفیس گجر نے گٹا پھڑنے دی کوشش کیتی اے۔ دیکھ ذرا، بانکے مور وانگوں پیلاں پاؤندا ہویا، اڑ جو اڑ جو کردی ہوئی جوانی اور پنڈے وچ 11 kV دے کرنٹ بھر کے میداناں دے وچ آؤندے ایہہ جوان۔ آ گیا میدان دے وچ انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ، سردار اشرف ڈوگر لمبڑدار، اوہدا بھتیج۔ آ لگا چھینا، عمیر لگا، پکڑ بنائی ہوئی اے، لگدے ہوئے زور۔ فضلیا گجر چیک کردا ہویا سمیں۔ چل وی فضلیا گجر جی، دیکھدے آں اور پوائنٹ کہندے آ جی ریڈر دے کھاتے، ریڈر دے کھاتے۔ اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں، بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ وارث دنیا مندی اے، ویہڑے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچھدے نیں، ویہڑے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچھدے نیں۔ اڈدی ہوئی دھوڑ، آ دیکھ ذرا، بہت سوہنی پٹھی پا لئی۔ موچھا، ہاں وی موچھے نے اینی کو تاں کسر کڈھنی سی نا بھائی۔ سردار محمد حسین ڈوگر جی، سردار سرفراز ڈوگر جی۔ موچھے دا جپھا پارس کہندے انج ہوندا، کدی 2.5 فٹا جیک وی 18 ویلر ٹرالے دا بالا کڈھ دیندا جی۔ اج اوہ جپھا ماریا موچھے نے۔ اک پاسے انٹرنیشنل کبڈی پلیئر عقیل، پاسے موچھا۔ چل وی ماجد، آ گیا منڈا میدان دے وچ، 208 گیلانی کبڈی کلب ولوں مزمل سندھو۔ عمیر، آ دیکھ سنگھیڑا لگا، موہرے ہویا۔ چل وی ماجد، منڈا دیکھ ذرا اڑ جو اڑ جو کردا ہویا اور دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ کہندا جیہنوں لگی کبڈی دی ہے جاگ مترو، اوہنوں لگے نیں عرشاں دے بھاگ مترو۔ ایہنے جانا ہے پیرس اولمپک توں وی اگے، ایہدی ہتھ پنجابیاں دے واگ مترو۔ چودھری شبیر سندھو صاحب ورگے ساڈے سانبھو، سید شفیق حسین شاہ صاحب ورگے، چودھری ریاض کموکا صاحب ورگے، چودھری علی کموکا اور جناب سمیع اللہ کالو جی، جناب بہت بہت محبتاں دا شکریہ۔ چودھری قیصر سلطان گریہ صاحب، آؤ میرا شہزادہ ویر، جیہدا پہلا سیمی فائنل اے۔ چودھری ساجد والا جی، ٹیم تیار کرو ذرا پہلے سیمی فائنل واسطے۔ آؤ دیکھ ذرا، عمیر لگا ہویا۔ ایہہ بھائی ساڈا اشفاق شیر دل دا، جیہڑا بھنو اوہی لال اے، جیہڑا جاپھی ایہدا دیکھو اوہی جوتی دا ہوندا۔ پوائنٹ طلحہ مہر دا ہو گیا۔ سوہنا منڈا یار احسن مشتاق، جیہڑا کہندا میچ مک گیا۔ احسن مشتاق، پوائنٹ تاں بھائی پچھ کے دسیں ذرا۔ جی، پوائنٹ پوزیشن۔